تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں گل بات تے نویں براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تے تہاڈی تے میری جان ہے۔ جیہڑا پتھر چ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا تے ہمیشہ انسان دے نال رہندا۔ جناب محترم، جتنے کہ احباب مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، امید ہے کہ سارے خیریت نال ہوسن، تندرست ہوسن، خوش باش ہوسن، اپنے خوبصورت انداز نال اپنی زندگی بسر کر رہے ہوسن۔ سب توں پہلے جناب تشریف فرما ہوئے نیں جناب بھائی محمد فیاض عطاری صاحب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے تہانوں۔ تسی ساڈی براڈ تے آئے، ساڈا مان ودھایا، اللہ پاک سلامت رکھے۔ آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے آپ کے؟ الحمدللہ جی، میں بالکل خیریت۔ دوسرے نمبر تے جناب غلام بگیانہ صاحب، بگیانہ صاحب، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آئے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دے۔ ماہر بلال، ماہر بلال صاحب جناب ساڈے نال آئے نیں تشریف لے کے، اوہ میرے کول ہی موبائل پیا ہویا ہے۔ آواز بالکل ٹھیک آ رہی ہے جی، ماشاءاللہ جی۔ حاجی صاحب، بے حد شکریہ تہاڈا، تسی سانوں اپڈیٹ کر رہے ہو۔ میری دعا ہے کہ جتنے کہ احباب مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، سارے خیر و عافیت نال ہوون، تندرست ہوون، جادوگراں دی جادوگری توں، حاسد دے حسد توں اور جناب دشمناں دے شر توں اللہ پاک تہانوں اپنی حفاظت وچ رکھے۔ پیارے دوستو، اج دی جیہڑی شام ہے، اک دن ساڈی زندگی دا ہور ختم کر کے چلی گئی اور اسی خوشی ہوندے رہے کہ اسی وڈے ہو گئے ہاں۔ ہر دن آون والا زندگی دے وچوں اک دن نوں ڈیلیٹ کر رہیا ہے۔ اور حضرت علی المرتضیٰ شیر خدا کول کسے نے پچھیا کہ حضور، توبہ کدوں کرنی چاہیے؟ تاں آپ نے فرمایا کہ موت توں اک دن پہلے۔ جناب، جتنے کہ احباب مینوں ویکھدے ہو، اللہ دی حمد توں آپاں آغاز کر رہے ہاں۔ براڈ نوں لائک کرو نا، لائک کرن نال کوئی وی نقصان نہیں ہونا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ براڈ لائک کر دینا، جتنے کہ احباب میرے نال براڈ تے ہو۔ اول حمد ثنا الٰہی، جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ اور اک گناہ میرا ماں پیو ویکھے، دیوے دیس نکالا، 100 گناہ میرا مالک ویکھے، پردے پاون والا۔ حمدِ باری تعالیٰ مزید سنو تے اپنے دلاں نوں ٹھارو۔ خدا بظاہر تو ہر جگہ ہے مگر نفی میں وجود لکھ دے، کسی بھی حاتم کی بات نہ کر تو میرے اللہ کا جود لکھ دے۔ خضر گناہوں پہ ہے ندامت مگر خدا سے امید بھی ہے، اے میرے واعظ تو فکر نہ کر، فقط کفن پہ درود لکھ دے۔ تو سارے نبیوں کی جستجو ہے، تو سارے ولیوں کی آرزو ہے، خضر کا رازق بھی صرف تو ہے۔ تو وحدہ ہے، تو وحدہ ہے۔ دھیاں پتر یا غلہ دیندا ہے، خضر اوہ اکو اکلا دیندا ہے۔ وسیلہ اللہ دے بندے بندن، وگرنہ ہر شے اوہ اللہ دیندا ہے۔ جناب، جتنے کہ احباب میرے نال براڈ تے آئے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ پیارے دوستو، ساڈا دن دا پروگرام جیہڑا ہا اسی کر رہے سی تے سانوں نیٹ پرابلم ہون دی وجہ توں جناب اوہ پروگرام صحیح نہ ہو سکیا۔ کچھ لوکاں دا انتظار وی ہے، جیہدے وچ بھائی ممی ہور وی ساڈے دوست نیں جیہڑے ساڈے آ کے مان ودھیندے نیں۔ کافی ساری شاعری وی میرے کول ہے اور اس توں علاوہ گلاں باتاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں، اور گالاں دی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں۔ ایہو جہی گل میرے کول کوئی وی نہیں ہے جیہڑی جناب اسی کریے تے اسی جناب گھروں نکل جائیے۔ میں شاعری لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں اور وچ وچ اپنے سوال وی چلدے رہن گے، سوال و جواب دا سلسلہ وی چلدا رہے گا۔ کہ جتھے پینڈا مک جاندا ہے، چلدا پہیا رک جاندا ہے، سوچاں فکراں اگے بندہ کئیاں واری جھک جاندا ہے۔ دکھاں دا گھڑمس جے ہووے، اکھ دا پانی سک جاندا ہے۔ پیار پریم دی نازک ڈوری، حرص دا ٹوکا ٹک جاندا ہے۔ پیار پریم دی نازک ڈوری، حرص دا ٹوکا ٹک جاندا ہے۔ گھٹ کوئی نہیں کردا ایتھے، ڈھو جندا وی ڈھک جاندا ہے۔ گھٹ کوئی نہیں کردا ایتھے، ڈھو جندا وی ڈھک جاندا ہے۔ بازی طالب ہر جاندی ہے، چالا جتھوں اک جاندا ہے۔ بازی طالب ہر جاندی ہے، چالا جتھوں اک جاندا ہے۔ جناب، ساڈے کول ایہو جہی شاعری ہوندی ہے، اس شاعری دے وچ کافی سارا لاجک ہوندا ہے سمجھن والیاں واسطے، تے جیہڑے لوگ نہیں سمجھنا چاہ رہے، اوہ تاں حدیث پاک وی نہیں سمجھ سکن گے، تے جیہڑے سمجھنا چاہ رہے نیں، اوہ ایہو جہی گلاں وی سمجھ جاندے نیں۔ جیندیاں ورگا کدی ساڈا وی حال ہوندا سی۔ پریتم کمبوج، ویلکم ہو گیا تہاڈا۔ جیوندیاں ورگا کدے ساڈا وی حال ہوندا سی۔ جیوندیاں ورگا کدے ساڈا وی حال ہوندا کوئی، ساڈے بارے اوس نوں جیکر خیال ہوندا کوئی۔ یار بیلی انج رہے چھوڑ کے جاندے سی کیویں، میرے پلے تھوڑا بہتا وی جے مال ہوندا کوئی۔ یار بیلی انج چھوڑ کے کدے نہ جاندے مینوں، میرے پلے تھوڑا بہتا جیکر مال ہوندا کوئی۔ اوہ پرے وچ انج نہ رکھدا کدے میرا لحاظ، جیکر اوہدے ذہن وچ سچا سوال ہوندا کوئی۔ جیکر اوہدے ذہن وچ سچا سوال ہوندا کوئی۔ پیارے دوستو، اج کل دے جیہڑے لوک نیں، ایہناں نوں چھنڈ پھوک لینا چاہیدا اے۔ ہوندے تے بظاہر لوک نیں، تہاڈے نال پیار محبتاں وی ونڈ رہے ہوندے نیں، تہاڈے نال ہتھ وی ملا رہے ہوندے نیں، لیکن اک اوہناں دے اندر نا اک حسد پل رہیا ہوندا اے، اک حسد دا زخم اک بنیا ہوندا اے۔ اور اوہ کدوں اوہدا پتہ لگدا اے؟ جدوں تسی ترقی کر رہے ہووو یا کہ تسی کوئی منزل تے کر رہے ہووو، تے اوہدے تسی چہرے تے ویکھیا کرو کہ اگر اوہنوں خوشی نہ فیل ہو رہی ہووے، تے سمجھ لینا کہ اوہ جناب تہاڈا ہیٹر اے، اوہ تہانوں جناب گرانا چاہ رہیا اے۔ ایہو جیہے لوکاں کولوں کوساں دور رہنا اے۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور ایہو جیہے لوکاں دی جناب صحبت توں اللہ بچائی رکھے۔ شعر سماعت کرو، شعر سن کے لطف لینا کہ محبت دا بھری محفل دے وچ اقرار کیتا ہے، جے توں اک وار کیتا ہے، اساں 100 وار کیتا ہے۔ جے توں اک وار کیتا ہے، اساں 100 وار کیتا ہے۔ تیرا اپنا وتیرا بن گیا آخر تیرا دشمن۔ تیرا اپنا وتیرا بن گیا آخر تیرا دشمن۔ حیاتی کولوں ہر بندے نوں توں بیزار کیتا ہے۔ حیاتی کولوں ہر بندے نوں توں بیزار کیتا ہے۔ تیرے اپنے وی کجھ لچھن اجیہے سی تے کجھ تینوں، بغل بچے تیرے چوکھا ذلیل و خوار کیتا ہے۔ بغل بچے تیرے چوکھا ذلیل و خوار کیتا ہے۔ اور کسے نوں وی توں لکواں ڈنگ مارن توں نہیں ٹلدا۔ کسے نوں وی توں لکواں ڈنگ مارن توں نہیں ٹلدا۔ تماشا کملیاں لوکاں بھرے بازار کیتا ہے۔ تماشا کملیاں لوکاں بھرے بازار کیتا ہے۔ تیری فطرت پرانی ہے، توں اپنے لوبھ دی خاطر۔ تیری فطرت پرانی ہے، توں اپنی لوبھ دی خاطر ہمیشہ عدل تے انصاف دا انکار کیتا ہے۔ ہمیشہ عدل تے انصاف دا انکار کیتا ہے۔ اجے ویلا ای ایہہ نکتہ کدے گھر بیٹھ کے سوچیں۔ اجے ویلا ای ایہہ نکتہ کدے گھر بیٹھ کے سوچیں، تیری وحشت تیری ہستی دے اتے وار کیتا ہے۔ تیری وحشت تیری ہستی دے اتے وار کیتا ہے۔ تیرا ہاتھی جیہا جثہ دکھاوے دے سوا کی ہے؟ تیرا ہاتھی جیہا جثہ دکھاوے دے سوا کی ہے؟ تکبر تیریاں سوچاں نوں جے بیمار کیتا ہے۔ تکبر تیریاں سوچاں نوں جے بیمار کیتا ہے۔ اور اساں سچائی دی پیاسی خدائی دی اس دھرتی نوں، اساں سچائی دی پیاسی خدا دی اس دھرتی نوں جگر دا خون دے کے سدا گلزار کیتا ہے۔ کسے وی ہوش مند انسان کولوں پچھ لویں طالب، ہمیشہ توں اساں انسانیت نوں پیار کیتا ہے۔ ہمیشہ توں اساں انسانیت نوں پیار کیتا ہے۔ پیارے دوستو، اللہ کریم دا بے حد شکر گزار ہاں کہ جس کریم مالک نے اک واری فیر موقع دتا کہ میری یوٹیوب فیملی دے نال میں گفتگو کر رہیا ہاں۔ اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ اس تے ویوز دا مسئلہ ہے اور تہاڈے تعاون دی بے حد ضرورت ہے جناب۔ اوہنوں وزٹ کر لینا۔ ویسے اسی جیہڑی براڈ کردے ہاں نا، ایہہ کجھ پیار محبت دیاں گلاں کرن واسطے کردے ہاں، اور کجھ لوک ایتھے ایسے وی عناصر آ جاندے نیں کہ جیہڑے جناب اس محبت توں بہت زیادہ جیلسنگ محسوس کردے نیں اور ایہنوں، اس کاروان نوں توڑن دی کوشش کردے نیں۔ اللہ کریم تہانوں تے سانوں اوہناں دے شر توں محفوظ رکھے۔ آساں دے پینڈے وچ بندہ جتھوں رستہ بھل جاندا ہے۔ آساں دے پینڈے، بابا سن کے، بابا سندا پیا؟ آساں دے پینڈے وچ بندہ جتھوں رستہ بھل جاندا ہے، دھکے دھوڑے کھاندا ہویا راہواں دے وچ رل جاندا ہے۔ پکے ہوئے پھل نوں جیکر بوٹے توں نہ توڑیا جاوے، اوہ سارے دا سارا آخر گل جاندا ہے، گل جاندا ہے۔ اوہ سارے دا سارا آخر گل جاندا ہے، گل جاندا ہے۔ اور جھوٹ خوشامد سن کے ایتھے کئیاں واری ہولا بندہ، جھوٹ خوشامد سن کے ایتھے کئیاں واری ہولا بندہ اس طرح دا ہو جاندا ہے جیویں بکانا پھل جاندا ہے۔ اس طرح دا ہو جاندا ہے جیویں بکانا پھل جاندا ہے۔ اے نمبردار میں، وعلیکم السلام جی، وعلیکم السلام۔ ہاں جی، نمبردار اودھر حسین کیا لے گیا؟ کدھر چلے؟ اوہدے پتہ کر رہا، اوہدے اوتھے مینوں۔ میں ہنوں آیا تے 1 منٹ۔ بہہ جا، بہہ جا، بہہ جا، بہہ جا، ہن شعر سنو تے بہہ جا۔ اے سلام وی کر لے۔ ایسے کر کے تیرا وچھوڑا پے گئی گھور اداسی۔ میرا یار سیاسی چاتر، میں ساں اللہ راسی۔ ہور وی اک اجوڑ بہانہ بنیا پیار دے راہے۔ اوہ سکھ وسدا شہری ساں، میں دکھیے پنڈ دا واسی۔ ہن کوئی بھل بھلیکھے بھاویں اوہندا سنگ سہیڑے، نہیں تاں کیہڑا کملا اکھیں ڈٹھا مہرا کھاسی۔ نہیں تے کیہڑا کملا اکھاں ڈٹھا مہرا کھاسی۔ اور شک نہ دلوں مٹائیے بھاویں دیوے لکھ تسلی۔ کردا نہیں اعتبار ذرا وی اوہ وہمی وسواسی۔ کردا نہیں اعتبار ذرا وی اوہ وہمی وسواسی۔ بھاویں رات رڑی تے بھکھا بھانا پیا گزارے۔ عشق پروہنا مکری عقل دے ڈیرے کدے نہ جاسی۔ عشق پروہنا مکری عقل دے ڈیرے کدی نہ جاسی۔ اور جد وی اوکھا ویلا آوے پرتے کوئی نہ پاسا۔ سڑدی رہوے حیاتی روٹی جیویں سڑے اک واسی۔ اور سکدے نیں بت خانے طالب کندھی ڈھاکے چڑھیا۔ کملا سانوں جٹ گڑھی دا کہہ کے حرم گیا سی۔ کملا سانوں جٹ گڑھی دا کہہ کے حرم گیا سی۔ ساریاں دوستاں دا بے حد شکریہ ہے جیہڑے کباب سندے پئے ہو۔ اتنی جناب، تسی ایہہ گفتگو سندے ہو، ایہہ پر مغز ہے یا پر مغز نہیں ہے، تسی خود ہی ایہدے وچوں، کیونکہ سمندر دے کنارے دے اتے نا آ کے جیہڑا سمندر ہوندا ہے، اوہ ریت وی سٹدا ہے تے وچ موتی وی سٹدا ہے۔ جیہڑے ہنس پکھیرو ہوندے نیں نا، انہاں دی چوگ ہوندی موتی۔ ہاں، موتی چوگ جنہاں دی ہووے، اوہ نہیں چگدے دانے۔ جناب، انہاں دی چوگ موتی ہوندی، اوہ وچوں چوگ اپنی چگ لیندے نیں تے باقی ریت اوسے طریقے پئی رہن دیندے نیں۔ اسے طریقے جناب، ایہو جہی گلاں دے وچوں جیہڑے مطلب کڈھن والے لوک نیں، مطلب کڈھ لیندے نیں اور باقی واسطے گلاں فضول نیں۔ ایہہ باقی واسطے جناب، ایہہ گلاں بالکل فضول نیں۔ میرے کول کچھ ابیات وی نیں، اسی ابیات وی پیش کراں گے اور اوہدے تے اسی گل بات وی کردے چلاں گے۔ کیہڑے کیہڑے لوک ساڈے نال موجود نیں جناب، اپنے ہون دا ضرور احساس دینا اور جیہڑا تسی کمنٹ کرو گے جناب، کمنٹ ضرور کر دینا تاکہ سانوں پتہ چلے کہ کیہڑے کیہڑے لوک سانوں کیہڑی کیہڑی جگہ توں ویکھ رہے نیں۔ سچیاں گلاں جی، حاجی صاحب، بہت شکریہ۔ بولنا ہووے سچ تے بولیا جا سکدا ہے۔ حق دے لفظ نوں حق ہی لکھیا جا سکدا ہے۔ اور سچائی دے ون سونے پھل سجا کے دل دے ویہڑے نوں مہکایا جا سکدا ہے۔ لازم تے نہیں دل دے دکھڑے دسے کوئی، بندے دا چہرہ وی پڑھیا جا سکدا ہے۔ بندے دا چہرہ وی پڑھیا جا سکدا ہے۔ اور اوندا جانا ٹل جاوے گا میں نہیں مندا۔ کتھوں موت دا ویلا ٹالیا جا سکدا ہے، کتھوں موت دا ویلا ٹالیا جا سکدا ہے۔ منیا اوہدی مجبوری ہے وعدہ کرنا، وعدہ سچا وی تاں کیتا جا سکدا ہے۔ حرص ہنیری وچ حلال کمائی کرنا، حرص ہنیری وچ حلال کمائی کرنا، کم تے اوکھا ہے پر کیتا جا سکدا ہے۔ کم تے اوکھا ہے پر کیتا جا سکدا ہے۔ طالب جبھ نہ دسے بھاویں دل دا مطلب، اکھیاں نال وی پچھیا دسیا جا سکدا ہے۔ اکھیاں نال وی پچھیا دسیا جا سکدا ہے۔ پیارے احباب، جس دنیا دے اسی جس موڑ توں گزر رہے ہاں نا، ایہہ بڑا اوکھا جیہا موڑ ہے۔ سانوں قدم قدم تے منافق لوکاں دا سامنا ہے۔ اور آکھدے نیں نا کہ پانی جتنے تکر کشتی دے تھلے رہے گا، کشتی پانی دے وچ رہے گی، کشتی تردی رہے گی، تے جدوں پانی کشتی دے وچ آ گیا، فیر ڈب جانی۔ لیکن باہر دے کوئی مارن والے نہیں، گھر دا۔ کسے نے نا اپنے درخت کولوں پچھیا نا بھئی بڑیاں ٹھنڈیاں توں چھاواں دینا ایں، لوکاں نوں دھپ توں بچائنا ایں، ٹھنڈی ہوا دینا ایں، تے فیر توں کٹیا کیوں جانا ایں؟ اوہ کہاڑے دا نکا جیہا منہ ہوندا ہے تے کیویں کٹیا جانا ہے؟ اوہ آکھدا پیا درخت بڑی ٹھنڈا ہوکا بھر کے کہ میں کہاڑے کول نہیں سی کٹیا جانا جے اپنیاں دے وچ سازش شامل نہ ہوندی۔ اوہدے وچ جیہڑا وجھیا سی اوہ ساڈی قوم دا سی، اس واسطے میں کٹیا گیا، نہیں تاں کہاڑے دا کی کم سی کہ مینوں کٹ جاندا؟ کیوں جی، خالی کہاڑا تاں نہیں نا کٹ سکدا۔ اس آکھیا، لکڑ آکھیا بھئی اوہدے وچ جیہڑا وجھیا ہا نا، اوہ ساڈی قوم دا ہا، اوہ ساڈی نسل دا، اس واسطے میں کٹیا گیا۔ پیارے دوستو، جدوں تہانوں کوئی دشمن زیر کر رہیا ہوندا ہے نا، اوہدے نال تہاڈی برادری دے تہاڈے لوک کوئی شامل ہوندے نیں، جس دی وجہ نال جناب بندے نوں نقصان پہنچدا ہے۔ آواز میں ہلکا شور آ رہا ہے۔ آواز ہلکا شور آ رہیا ہے، آنا تاں نہیں چاہیدا ویسے۔ ہن دسنا جے اگر شور آ رہیا ہووے، اسے طریقے تے مینوں ضرور دس دینا۔ ہو سکدا کہ مائیک دی بیٹری لو ہو گئی ہووے، مائیک چیک کر۔ نہیں، بیٹری تاں ہے مائیک دی۔ ہن دس دینا اگر شور آ رہیا ہووے، جے شور نہ آ رہیا ہووے تاں فیر وی دس دینا۔ ایہو سوچ رہیا واں بیٹھا، چنگی بارش پئی، وتر دے وچ آئی، دھرتی اگلے حالوں گئی۔ ایہو سوچ رہیا واں بیٹھا، چنگی بارش پئی۔ میرے پیارے ویر، محترم المقام عزت مآب جناب، السلام علیکم آکھدے پئے نیں بھائی شوکت بھٹی صاحب، اومان توں نیں ساڈے نال۔ تہانوں اسی ویلکم آکھنے آں، جی آیاں نوں آکھنے آں اور دعا کرنے آں کہ اللہ کریم پورے اومان نوں اپنی حفاظت وچ رکھے، کیونکہ اوتھے ساڈے پیارے ویر بھائی شوکت بھٹی صاحب رہندے نیں اور تہاڈا بے حد شکریہ۔ میرے پیارے ویر محترم المقام عزت مآب بھائی محمد ثقلین صاحب، جنہاں دا تعلق سیالکوٹ دی سرزمین دے نال ہے اور بڑے اچھے انسان نیں۔ دن وچ اک دو دفعہ ساڈا رابطہ واٹس ایپ دے راہیں ہو ہی جاندا ہے۔ ایہہ تھوڑی دیر پہلے ہی میرا رابطہ ہو رہیا اور بڑے مثبت بندے نیں۔ تہانوں اسی جناب ویلکم آکھنے آں۔ آکھدے پئے نیں، دیکھتی آنکھوں سنتے کانوں آپ کو محمد ثقلین سیالکوٹی کا سلام پہنچے۔ بے حد شکریہ جناب بھائی محمد ثقلین صاحب تہاڈا، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار طریقے دی آواز دوبارہ ضرور کرنی۔ تے مینوں امید ہے کہ آواز بالکل ٹھیک ٹھاک آ رہی ہوسی۔ اتے شور آ رہیا آواز دے وچ، تے امید ہے کہ آواز ٹھیک ہو گئی ہونی۔ اگر ٹھیک نہ ہو گئی ہووے تے مینوں جناب ضرور تسی دس دینا۔ وعلیکم السلام ثقلین بھائی، محمد فیض عطاری صاحب تہانوں سلام دا جواب دے رہے نیں۔ تہاڈا بے پناہ شکریہ جناب، جتنے کہ احباب مینوں آ کے برداشت کردے ہو، اللہ پاک تہانوں ہمیشہ۔ جی، آپ بالکل ٹھیک آ رہی ہے آواز، ماشاءاللہ۔ جناب تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے اور کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ۔ ایہو سوچ رہیا واں بیٹھا، چنگی بارش پئی، وتر دے وچ آئی دھرتی، اگلے حالوں گئی۔ اس طرح ہی چلدی آئی جے نشے دی چال، ہولی ہولی ہو جاون گے سارے بال نشئی۔ اس طرح ہی چلدی آئی جے نشے دی چال، ہولی ہولی ہو جاون گے سارے بال نشئی۔ اور مزدوراں توں مزدوری کرویندی آئی بھکھ، بھاویں ماہ دسمبر ہووے، بھاویں ہووے مئی، بھاویں گرمی ہووے تے بھاویں سردی ہووے، مزدوراں کول مزدوری بھکھ کریندی آئی ہے۔ لوڑ وی کی ہے اوہنوں جاوے اپنے گھر توں دور، جیندے ویہڑے دے وچ ہووے سارا دیس دبئی، جیندے ویہڑے دے وچ ہووے سارا دیس دبئی۔ اور سر تے سورج ویلے ہے سن جیہڑے بھائیوال، دیگر ویلے انہاں ساڈی کوئی خبر نہ لئی۔ اور دیندے نیں اسلام حوالے اوہ بے قدرے لوگ، جنہاں وچ نیں ظاہر باہر عیب پنجے عیب شرعی۔ اپنا آپ سنبھال کے رکھے طالب یار نوں آکھ، دنیا ویچ وٹا چھوڑے نیں ایہدے ورگے کئی۔ دنیا ویچ وٹا چھوڑے۔ میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال ہے، تشریف فرما ہوئیاں نیں۔ تہانوں اسی دل دی اتھاہ گہرائیاں دے نال جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ فرما رہی ہیں کہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، بھائی کیسے ہیں آپ؟ خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، آمین۔ دیکھنے والے سب بہن بھائیوں کو میری طرف سے السلام علیکم۔ میری پیاری بہن، پوری براڈ دی اکلوتی بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی ساڈی براڈ تے آئے، مان ودھایا، اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی اپنے قیمتی ٹائم وچوں ٹائم کڈھ کے تے میریاں ایہہ بونگیاں جیہیاں گلاں سنن واسطے آ جاندے ہو۔ مینوں بڑا دل راضی ہوندا ہے۔ یا رب العزت اس براڈ تے جیہڑے لوگ وی آون، پیار والے، محبت والے، لگن والے، الفت والے، چاہت والے اور ڈھیر سارے احساس والے آون۔ سانوں کسے منافق دی ضرورت نہیں ہے اور سانوں کسے غیر جناب اخلاق توں گرے ہوئے بندے دی بالکل وی ضرورت نہیں ہے۔ اللہ کریم سانوں اور میری پوری یوٹیوب فیملی نوں انہاں کولوں، انہاں دے شر توں بچاوے۔ جناب سکا، اچھا، میں دو چار شعر مزید وی پیش کرنا کہ تہاڈے نال گل وی سانجھی کرنی ہے تے گل نوں تسی ضرور سننا۔ بھائی محمد ثقلین صاحب دے نال میرا تھوڑی دیر پہلے رابطہ ہویا، بہت اچھے انسان نیں اور روزانہ میرا حال احوال پچھ لیندے نیں۔ اج دے دور وچ حال احوال پچھ لینا میں سمجھنا کہ بڑی گل ہے۔ جی، جب بھی آپ کی لائیو کا ٹائم ہوتا ہے، میں کام میں مصروف ہوتا ہوں۔ کوئی گل نہیں جی، کم ضروری نیں، لائیو کوئی ضروری تے نہیں نا۔ تسی اگر کم وچ مصروف ہوندے ہو، اسی تہانوں براڈ تے یاد آ کے ضرور کریدا ہے، کیونکہ تسی ساڈی یوٹیوب فیملی دا حصہ ہو۔ اگر تسی کم تے ہوندے ہو تو میری دعا ہے کہ اللہ پاک تہاڈے کم دے وچ برکتاں عطا فرماوے اور تہاڈے تصور علی نوں تے علی رضا نوں تے سارے فیملی نوں اللہ کریم اپنی حفاظت وچ رکھے۔ اللہ پاک تہانوں کدی کوئی غم نہ دیوے۔ آؤ کجھ اندازہ کریے اپنے اس گزارے دا، جیون اوکھا ہویا جاندا ہے کیویں ٹبر سارے دا۔ بھکھ کھنڈائی تنگی بھوگی ساڈی ساری ایویں گئی، بار نہ ساڈے سر توں لتھا قرضے کرماں مارے دا، بار نہ ساڈے سر توں لتھا قرضے کرماں مارے۔ جی ہاں یار، بد اخلاق آدمی اچھا نہیں ہوتا۔ جی، شوکت بھٹی صاحب، بے حد شکریہ تہاڈا۔ واہ واہ، کیا بات ہے شوکت بھٹی صاحب، تہاڈی کیا بات ہے۔ تسی جناب انہاں ٹٹیاں پھٹیاں الفاظاں نوں داد دیندے ہو تے جناب بڑی خوشی ہوندی ہے۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ سچ نوں سچ تے جھوٹ نوں جھوٹ آکھن والے بندے تھوڑے نیں، ایتھے خوشامدی لوک بہت نیں جناب۔ اللہ پاک انہاں خوشامدیاں توں سانوں بچائی رکھے۔ اذان آ رہی، ذرا اذان سن لئیے، اس توں بعد اگے گل بات آپاں کردے ہاں۔ ریکارڈنگ ہوئی ہے کہ نہیں، نہیں، اوہ چلدی پئی لائیو۔ لائیو چلدی پئی، ڈائریکٹ لوک آ کے دیکھ رہے ہیں۔ صبح میرے لیے۔ نہیں، ہن کیا تیرے تے چلدی نہیں پئی؟ ہن تاں چلدی پئی، جو آن کیتی تے چلدی پئی نا، لائیو ڈائریکٹ چلدی پئی۔ ڈائریکٹ چلدی پئی۔ ہن اپنی گل تے چلدی۔ بالکل لائیو تے ٹھیک ہے۔ ہن میرے لیے میسج آنا۔ جی ناظرین، نہیں، تہاڈے لیے میسج آ چکا۔ جی ناظرین، بے حد شکریہ تہاڈا۔ مزمل بڑا خوش ہو رہا ہے خود کو کیمرے میں دیکھ کر۔ ہاں جی، مزمل خوش ہو رہا ہے، اجمل وی خوش ہو رہا ہے کیمرے وچ ویکھ خود نوں۔ آرام نال ببو بھائی۔ آؤ کجھ اندازہ کریے اپنے اس گزارے دا، جیون اوکھا ہویا جاندا ہے کیویں ٹبر سارے دا۔ بکھ ہنڈائی تنگی بھوگی ساڈی ساری ایویں گئی، بھار نہ ساڈے سر توں لتھا قرضے کرماں مارے دا۔ ہر موسم وچ سانوں برفاں دے وچ لائی رکھدا اے، ساڈی جھگی تے پرچھاواں اوہدے محل چبارے دا۔ ساڈی جھگی تے پرچھاواں اوہدے محل چبارے دا۔ اوہ منے نہ منے بھاویں، ایہہ گل سوچن والی اے، کوئی سبب تاں ہوسی اوہدے ویہڑے وچ کھنگارے دا۔ کوئی سبب تاں ہوسی اوہدے ویہڑے وچ کھنگارے دا۔ اپنے ولوں اکھ بچا کے اوہنے جیہڑا کیتا اے، اپنے ولوں اکھ بچا کے اوہنے جیہڑا کیتا اے، ویکھن والیاں سمجھ لیا اے مطلب اس اشارے دا۔ ویکھن والے۔ اچھا، اک تہاڈے نال جناب سوال وی ہے کہ اک رکھ دے اتے 13 چڑیاں بیٹھیاں ہوئیاں نیں۔ اک بندے نے آ کے فیر ماریا، اک چڑی مر گئی ہے تے باقی کتنیاں بچیاں، ایہہ تسی ضرور دس دینا۔ اک رکھ دے اتے 13 چڑیاں بیٹھیاں نیں، اک بندہ آیا تے اوہنے آ کے فیر ماریا تے اک چڑی مر کے ڈگ پئی تے باقی کتنیاں بچیاں؟ تہانوں پتہ ہے بھائی؟ 12۔ ہاں؟ 12۔ ایہہ جی آکھدا پیا 12، تسی کی آکھدے ہو؟ کتنیاں بچیاں باقی؟ کیوں؟ فیر وی ماریا تے وکھری ہو گئی ہے۔ نہیں، فیر ماریا تے اک مر گئی ہے، باقی کتنیاں بچیاں؟ اچھا جناب، واہ جی واہ، بھائی واہ واہ، کیا بات ہے، بہت اچھا۔ بے حد شکریہ محترمہ صغریٰ بتول صاحبہ۔ وچ ساڈا سوال وی ہے کہ اک درخت دے اتے 13 چڑیاں بیٹھیاں نیں، اک بندے نے آ کے فیر ماریا، اک مر گئی تے باقی کتنیاں بچیاں؟ ایہہ ساڈا سوال ہے، ضرور دسنا تسی۔ جناب ندیم ارشد صاحب تشریف فرما ہوئے نیں، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے۔ سعودی عرب دی سرزمین توں نیں ساڈے نال بھائی ندیم ارشد صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے۔ کمال، کمال، کمال۔ جناب ثقلین بھائی، بے حد شکریہ، اللہ کریم تہاڈے پورے خاندان نوں اپنی حفاظت وچ رکھے۔ میں دو چار شعر مزید وی پیش کردا تے میں تہاڈے نال سوال کیتا سی اک رکھ دے اتے، کیوں ایویں میں نا اک فنی جیہی گل، اک فنی جیہا سوال ہے، ضرور تسی ایہدا جواب دیون دی کوشش کرنا، تھوڑا جیہا آپاں انٹرٹین ہو جاواں گے، تھوڑا جیہا خوش خوش باش ہو۔ ہمارے کمنٹ، حاجی صاحب تہاڈے کمنٹ مینوں شو نہیں ہو رہے، تہاڈے کمنٹ جیویں ہی شو ہوسن میں شامل کر لیساں۔ فرق نہ دسے بھاویں ماشے تولے دا، اپنا اپنا مل اے پیڈے پولے دا۔ ہور گھڑی نوں کھر کے پانی ہو جاسی، ایہو کجھ عرصہ برف دے گولے دا۔ اور کئیاں واری جت وی جاندا اے بھاویں، بیگم کولوں چھوٹا گھر اے گولے دا۔ بیگم کولوں چھوٹا گھر اے گولے دا۔ اور جیو جیو بھائی جان، جناب بے حد شکریہ تہاڈا۔ کئیاں واری جت وی جاندا اے بھاویں، بیگم کولوں چھوٹا گھر اے گولے دا۔ اور جتھے جانا گٹا دھوڑ اڈا دیندا، ویکھیا اے میں ایہو کم ورولے دا۔ تاں ای بنے جہاز جے انہاں توں پہلے، اک تصور ہے سی اڈن کھٹولے دا۔ اک تصور ہے سی اڈن کھٹولے دا۔ اور غزلاں نظماں پڑھ کے وی رہ جاندا اے، شوق اجیہا کجھ دل وچ ماہیے ڈھولے دا۔ ایہہ ایک بھی نہیں بچی، کیونکہ ساری ڈر کے اڈ گئی۔ لو جی، انہاں نے جواب صحیح دے دتا ہے۔ اوہ پئے آکھدے نیں کہ جدوں چڑیاں بیٹھیاں، اک نوں فیر وجا، اک تے مر کے ڈگ پئی تے باقی ڈر کے اڈ گئی، باقی اک وی نہیں بچی۔ بالکل جی، صحیح آکھدے پئے او تسی۔ واہ واہ، بے حد شکریہ تہاڈا۔ تسی چلو ساڈے نال نا، سب 13 تھیں چڑیوں میں سے ایک مر گئی، باقی 12 اڈ گئی، اڈ گئی۔ بالکل جی، اسے طریقے۔ باجی صغریٰ، بے حد شکریہ تہاڈا۔ ایہہ ویسے میں اک نا، میں کہ تہاڈے نال چلو گفتگو ہوندی رہی، تسی وی خاموش ہو کے نہ بہہ جاؤ۔ جتنے کہ احباب میری براڈ تے آندے ہو، اک شعر مینوں بڑا پسند اے، تہانوں وی پسند آئے گا، پہلے وی تسی سن چکے او۔ ہن کوئی چارہ کر نی مائے، کھاون آوے گھر نی مائے، اندر ڈیرا لا بیٹھا اے، کوئی انوکھا ڈر نی مائے۔ اتواری اے جیہڑا دل نوں، ایہو روگ سی پر نی مائے۔ سکھ دا ساہ نی آون دیندا، ویلا جادوگر نی مائے۔ اور نچن لگ پیا ویہڑے ویہڑے، گھونگھٹ لاہ کے شر نی مائے۔ عزت اوسے دی اے ایتھے جیندے پلے زر نی مائے۔ عزت اوسے دی اے ایتھے جیندے پلے زر نی مائے۔ جیوندا بندہ اندروں اندری، گیا چروکنا مر نی مائے۔ جیوندا بندہ اندروں اندری، گیا چروکنا مر نی مائے۔ اور جند نمانی کتن تائیں، جاسی دکھڑے جرسی۔ جند نمانی کتن تائیں، جاسی دکھڑے جر نی مائے۔ ویکھے نیں سفنے وچ کھلرے چار چپوٹے پر نی مائے۔ دلوں دعا ای دے دے مینوں، انج نہ ہوکے بھر نی مائے۔ تیرا بوہا چھڈ کے طالب جاوے کیہڑے در نی مائے۔ تیرا بوہا چھڈ کے طالب جاوے کیہڑے۔ بھاویں چین تے بھاویں توں بے چینی لکھ۔ جناب ثقلین بھائی آکھدے پئے نیں، ہم ساتھ ساتھ ہیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے حد شکریہ، تسی ڈھیر ساری داد دے رہے او۔ بھائی ثقلین صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ دنیا دا آخرکار اس دنیا نے اک دن مکنا اے۔ دنیا اک، تسی گزر رہے آں، اسی اک جگہ تے رکے ہوئے نہیں آں۔ جیہڑے ساڈے پیراں دے نشان ہن، ایہہ زمین تے لگ رہے نیں اور انہاں دے پیراں دے نشان باقی رہنے نیں، جنہاں نے جناب نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال وفاواں کیتیاں، انہاں دے جیہڑے قدم نیں اوہ زمین دے نال رہ جانے نیں اور کافی دوواں جہاناں تیکر، دوواں صدیاں تیکر اوہ بندے جیندے رہنے نیں۔ تسی قبرستان کدی چکر تہاڈا لگا اے کہ نہیں؟ تسی ویکھدے او قبراں، قبراں کافی ساریاں ہوندیاں، وچوں اک مخصوص قبر ہوندی جیہدے اُتے دیوا جل رہیا ہوندا اے۔ اوہدی قبر اُتے دیوا جلدا اے، جیہدے اندر عشق مصطفیٰ دا دیوا جلدا اے، ورنہ لاوارث دفنا دتے جاندے نیں۔ ہاں جی، ایہہ اج اجمل کچھ بولنا ہے کہ نہیں؟ سلام لاؤ اجمل، مینوں آہندے پئے نیں کچھ بولنا ای کہ نہیں؟ سلام لاؤ۔ السلام علیکم آکھ، آکھ، آکھ السلام علیکم۔ آکھ، آکھ۔ السلام علیکم۔ اجمل جی بولیا جی السلام، تہانوں سلام دتا اے اجمل نے۔ اجمل، ہم ساتھ ساتھ۔ ثقلین بھائی، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈے نال او اور سانوں مخلص لوکاں دی کوئی تلاش اے۔ اسی اک پلیٹ فارم بنایا، ایہدے تے جناب جیہڑے مثبت مثبت لوک نیں، انشاءاللہ تشریف لے آون گے۔ اسی ایتھے آ کے پیار محبت دی گلاں باتاں کردے آں کوئی 10 منٹ۔ ایہہ ایسی براڈ اے جیہڑی گھر وچ بیٹھ کے ویکھی جا سکدی اے، اس تے کدی کوئی غیر معیاری گفتگو نہیں ہوئی۔ اور میں چاہنا کہ اس طریقے دی گفتگو ہووے کہ گھر وچ اگر تسی بیٹھ کے ویکھ رہے او تاں تہانوں ویلیوم اچا کرنا پوے، نہ کہ تہانوں ویلیوم نیواں کرنا پوے۔ ایسی گفتگو اسی کدی وی نہیں کردے۔ فیملی براڈ اے اور میری پوری فیملی we اینوں ویکھدی اے۔ اگر مینوں میرے بچے عزیز نیں تے صاف ظاہر اے ہر بندے نوں اپنے بچے عزیز نیں۔ صحیح گل۔ اور اوہنوں ایماندار بندہ سمجھیا جاندا اے جیہڑا اپنی دھی نوں تے دھی سمجھے، دوسرے دی دھی نوں وی دھی سمجھے۔ اوہ ایماندار بندہ ہوندا اے۔ جیہنوں دوسرے دی دھی وچوں وی آپدی دھی نظر آوے، اوہ ایماندار بندہ ہوندا اے۔ نہیں تے بندے تے اپنی اولاد نوں تاں سمجھدے نیں کہ ایہہ پیاری اے، تے باقی دی اولاد کی آکھدے او؟ ہر کسے نوں اپنی اپنی اولاد پیاری اے۔ ہر بندہ، کیویں آکھدے نیں، اپنے اپنے یار پیارے نیں۔ تیرے بھانے بہار اے بھائیا، سانوں ایہہ گلزار اے بھائیا۔ اپنے، تے میں جناب وچ شعراں دا وی ٹچ دے رہیا، اک ضروری گل وی اے، اوہ وی تہاڈے نال میں شیئر کرنی، تسی اس گل نوں ضرور فالو we کر لینا پیارے دوستو۔ اجمل صاحب، وعلیکم السلام۔ اجمل نوں تے بھائی سلام آ رہے نیں۔ وعلیکم فیاض، واہ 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 واہ، کمال اے جی۔ اجمل جی، بڑا تہانوں، توں سلام کیتا، اگوں تینوں وعلیکم السلام آکھ رہے نیں۔ کی آکھدے او؟ جناب، مینوں اک وچ فون وی آ رہیا اے، اوہنوں میں دنے فون کردا رہیا، لیکن دنے اوہنے فون نہیں چکیا، تے ہن جس میں براڈ تے آں تے فون آ رہیا، تن واری میں کٹ چکا تے فیر فون آ جاندا اے۔ اس واسطے جناب گزارش اے کہ جدوں میں براڈ تے ہواں، مینوں فون نہ کیتا جاوے۔ واہ واہ، کیا بات ہے بھائی جان، کیا بات ہے۔ بے حد شکریہ جناب تہاڈا، تسی میری اس گل تے داد دے رہے او۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ جیہڑا وی کوئی اتھرا ہوندا اے، جیہڑا وی کوئی اتھرا ہوندا اے، پیو دے سر تے نکھرا ہوندا اے۔ کیا بات۔ خضر سارے پیار بناوٹی، پیو دا پیار ای وکھرا ہوندا اے۔ ہیں جی، پیو دا پیار ای۔ اجمل، سکول جاتے ہو کہ نہیں؟ سکول جانا ایں کہ کوئی نہیں؟ نہ۔ ہاں، کوئی نہیں جانا یا جانا؟ جانا، جاساں۔ دھمی جاسیں، اچھا۔ اوہ آکھدا پیا جی دھمی جاساں سکول، اج تے سکول کوئی نہیں گیا، سکول تے ویسے ہی بند ہن، چھٹیاں ہوئیاں ہوئیاں نیں۔ تے مسیتے؟ مسیتے کدوں جاسیں؟ آپ کی بات میں کوئی شک نہیں۔ السلام علیکم اجمل تاجدران، تاجدران۔ شوکت بھٹی صاحب، ایہہ میرے نال اج آ کے بیٹھ گئے نیں سارے۔ اسی باہر ہی بیٹھے ہاں وچ بازار دے، مطلب تھڑی تے بیٹھے ہاں، گھر دے دروازے تے۔ اوہ پکھا لایا ہویا تے ایتھے آ کے وی بہہ گئے نیں تے میں آکھیا ایتھے براڈ شروع کرنے آں۔ دھمی سکول بند ہے۔ اوہ آکھدے پئے دھمی سکول بند ہے۔ فیر ہن کی بنیا؟ ویلے دی اپنی چال ہے پہلے دن توں۔ سنیا جی، شعر سنن دے نال تعلق رکھدا ہے۔ ویلے دی اپنی چال ہے پہلے دن توں، ویر ہوا دا دیوے نال ہے پہلے دن توں۔ اور سچائی دی قسمت وچ عروج رہیا ہے، جھوٹ دے لیکھاں وچ زوال ہے پہلے دن توں۔ جھوٹ دے لیکھاں وچ زوال ہے پہلے دن توں۔ اور بھلیا لوکا اپنا پیر سنبھال کے رکھیں، حرص دا مٹی ورگا جال ہے پہلے دن توں۔ حرص دا مٹی ورگا جال ہے پہلے دن توں۔ ربا اوہنوں وی پیار وفا دی دولت بخشے، ساڈا دل تاں مالا مال ہے پہلے دن۔ رب اوہنوں وی پیار حیا دی دولت بخشے، ساڈا دل تاں مالا مال ہے پہلے دن توں۔ اور ڈر وی کی ہے نفرت دے ہتھیاراں کولوں، ساڈے ہتھیں پیار دی ڈھال ہے پہلے دن توں۔ اچھا، ڈھال کینوں آکھدے نیں جناب؟ ڈھال وی دسے۔ ساڈے ہتھیں پیار دی ڈھال ہے پہلے دن توں۔ اور ساڈے نال سی جمے عمراں دے جگراتے۔ ساڈے نال سی جمے عمراں دے جگراتے، رنگ اکھاں دا تاہیوں لال ہے پہلے دن توں۔ رنگ اکھاں دا تاہیوں لال ہے پہلے دن توں۔ اور سوہنے سائیں دا احسان ہے ساڈے اتے، ساڈی قسمت رزق حلال ہے پہلے دن توں۔ سائیں سوہنے دا احسان ہے ساڈے اتے، ساڈی قسمت رزق حلال ہے پہلے دن توں۔ طالب ایتھے جیہڑا کرسی اوہی بھرسی، دنیا دی مشہور مثال ہے پہلے دن توں۔ دنیا دی مشہور مثال ہے۔ ڈھال جنگ میں استعمال ہوتی تھی جو دشمن کے وار سے بچانے کے لیے۔ بالکل جی، اسے طریقے جی حاجی صاحب، تسی ٹھیک فرما رہے ہو۔ جیہڑی ڈھال ہے نا، ایہہ دشمن توں بچن واسطے استعمال کیتی جاندی ہے۔ تے ڈھال بندی کیہدی ہے، ایہہ وی ہن تسی دس دیو۔ محمد علی بھائی، آپ دھمی کس کو کہتے ہیں؟ صبح کو۔ اسی جی دھمی آکھنے آں، ہیں؟ سورج، ہاں۔ میں دھمی تے اک شعر وی پڑھ دینا کہ لگ کے ہجر دے تھمی نال، لگ کے ہجر دی تھمی نال، تارے نکلے دھمی نال۔ راٹھا ہولا نہ ہوویں، بار ہے تیرا کمی نال۔ راٹھا ہولا نہ ہوویں، بار ہے تیرا کمی نال۔ اور اج تاں روڑ پکائے نیں دھمی دی ایہہ دھمی نال۔ اج تاں روڑ پکائے نیں دھمی دی ایہہ دھمی نال۔ اور اوہدی یاد چ لمے پئے، رات وی ہو گئی لمی نال۔ دھمی آکھدے نیں جی صبح صبح نوں۔ صبح سوختے نوں دھمی آکھدے نیں، صبح سویرے نوں۔ ساڈی زبان دے وچ صبح نوں دھمی آکھدے نیں۔ اور دھمی جیہڑا الفاظ ہے، کیونکہ پنجابی 7000 لہجیاں چ بولی جاندی ہے اور پنجابی دے وچ کچھ ایسے لہجے نیں، ساڈا لہجہ جھنگوی لہجہ ہے۔ جھنگوی لہجے دے وچ دھمی استعمال کیتا جاندا ہے۔ اور اک لہجہ ایسا جیہدے وچ وڈلے استعمال کیتا جاندا ہے، وڈلے۔ اک ایسا لہجہ ہے جیہدے وچ آکھیا جاندا ہے نور پیر دا ویلا۔ اک ایسا لہجہ ہے جیہدے وچ آکھیا جاندا ہے، جناب، سجھ نکلدے نال۔ مطلب ہر پنجابی لہجے دا اک اپنا لہجہ ہے۔ پنجابی دے وچ اپنی اپنی بولیاں نیں۔ دھمی آکھدے نیں صبح سویرے نوں جناب۔ اوہ بچے دے دھمی آکھیا نا، کیونکہ فیر اوہ جیہڑے کاں دے بچے ہوندے نیں، اوہناں نوں کاں کاں ہی کرنا ہوندا ہے۔ جس طریقے گھر وچ تسی بولدے ہو، تہاڈے بچے اوہنوں پک کردے نیں۔ اور پنجابی زبان ایسی وسعتاں والی زبان ہے، جیہڑا بچہ پنجابی بولدا ہے نا، سب توں پہلے ڈرپوک اوہ نہیں ہوندا۔ کیونکہ اوہنوں نا الفاظاں دے وچ ایسے ایسے الفاظ دس دتے جاندے نیں، ایسے ایسے الفاظ ورتے جاندے نیں پنجابی دے وچ بڑے۔ جیہڑی اماں دی گال ہے نا، تے تھری not the گولی برابر ہے۔ جیہڑا اماں دے ہتھوں صبح صبح بچہ نہ جاگے تے اماں دے ہتھوں جیہڑا لتر چھٹدا ہے نا، اوہ لتر آندا ہے نا جیہڑا چھڈواں لتر، اوہ تے جناب چنگی ڈانگ، ایہہ برابر نیں جناب۔ اللہ پاک ساریاں دی ماواں نوں سلامت رکھے۔ دھمی، دھمی جی بالکل صبح صبح نوں آکھدے نیں۔ اور پنجابی بولن والے جیہڑے بچے نیں، اوہ ذہنی طور تے وی تے جسمانی طور تے بڑے تگڑے ہوندے نیں، کیونکہ انہاں جیہڑی گالھ ہے نا پنجابی دے وچ، ایندا اثر 11 دن رہندا ہے، اتنی سخت ایہہ ہوندی ہے۔ اور انہاں بچیاں نے ایہہ ساریاں گلاں باتاں سنیاں ہوندیاں نیں، ایہہ اینوں جاگ چکے ہوندے نیں۔ اللہ کریم سانوں پنجابی دے نال پیار کرن دی توفیق دے۔ ویسے تے ایہدا نصاب ختم کر دتا گیا، پنجابی پڑھائی نہیں جاندی ویسے ہن، لیکن ایہہ ساڈے کولوں مطلب ناپید ہوندی جاندی ہے، ہونی نہیں چاہیدی ہے۔ زبان سوہنی تے سنکھی پنجابی، ایندے اک الفاظ دے کئی معنی نکل آندے نیں۔ وٹ کینوں سددے نیں؟ بنے نوں سددے نیں وٹ۔ اک وٹ ہوندا رسے دا وٹ، اک ہوندا اج بڑا وٹ، اک ہوندا مینوں تیرے تے بڑا وٹ، اک ہوندا موکنا وٹ۔ یعنی کہ اک وٹ ہے، اوہدے کتنے سارے معنی نکل آئے۔ اک معدے چ وٹ، پیٹ چ وٹ۔ جس الفاظ دے، جس زبان دے اک الفاظ دے زیادہ معنی بندے ہون، اوہ وڈی زبان منی جاندی۔ سب توں وڈی دنیا دے اُتے چائنیز زبان ہے اور نویں نمبر تے پنجابی وڈی زبان ہے۔ پکی گل ہے، میرے دل وچ لکیا ہویا چور ہے، کئیاں واری انج لگدا ہے میرے وچ کوئی ہور ہے۔ اور گل فقیر دی چیتے رکھیں، دل ہینا نہیں کرنا، سچے بندے نال ازل توں مکر فریب دا کھور ہے۔ اور مننی پے جاندی ہے آخر تیری ایہہ وڈیائی، ون سونیاں چالاں وچوں تیری وکھری ٹور ہے۔ مجھے یہ بتائیں کہ آپ نے پنجابی اسکول میں پڑھی ہے؟ بالکل جی، میں پنجابی سکول دے وچ پڑھدا رہیا اور پنجابی جیہڑی ساڈی زبان ہے، ایہہ بڑی سوہنی تے سنکھی زبان ہے۔ جو بچے ہیں، ہم سال پہلے اسکول پڑھتے تھے نا، انہوں نے، جو بچے ہیں، ہم سال پہلے اسکول پڑھتے تھے نا، انہوں نے 10 سے پنجابی پڑھی۔ بالکل، جنہاں نے پنجابی پڑھی ہے جی، پنجابی دا نصاب جیہڑا ہن ساڈے وچوں ختم کر دتا گیا۔ شوکت بھٹی صاحب اک ماہیا بھیجیا ساڈے، لکھ کے اسی شامل کردے چلیے۔ آکھدے پئے کہ کوئی جوڑا پکھیاں دا۔ بھائی، ایہو دسنا سی کہ جوڑا پکھیاں دا۔ جی، میں پورا، کوئی جوڑا پکھیاں دا، تینوں شالا کجھ نہ ہووے، میرا چانن اکھیاں دا۔ سمجھ دھمی دونوں ہی سرائیکی میں صبح کے لیے استعمال ہوتے ہیں۔ سجھ دھمی، ہاں جی۔ دھمی ایہہ سرائیکی دے وچ وی تے پنجابی وچ استعمال ہوندا ہے، کیونکہ جیہڑی اسی پنجابی بولنے آں، اینوں سرائیکی the touch آیا ہویا۔ جیہڑی ساڈی پنجابی ہے نا، جھنگوی پنجابی، ایہہ وچ سرائیکی دے الفاظ ایہدے مکس نیں۔ اس واسطے نا ساڈی سرائیکی دے وچ کچھ، پنجابی دے وچ کچھ سرائیکی دے الفاظ نیں۔ مائے نی میں جھلا بیٹھا تیری مت بھلا، دھمی سرائیکی زبان کا الفاظ ہے جی۔ سرائیکی زبان دا آکھ لوو یا پنجابی دا آکھ لوو، پنجابی دا تے سرائیکی دا دامن چولی دا ساتھ ہے۔ سرائیکی وی ہور زبان نہیں ہے، سرائیکی وی پنجابی زبان دا ہی اک حصہ سمجھ لوو، کیونکہ سرائیکی زبان اک ہے الگ زبان، لیکن پنجابی زبان دے وچ ایہدے کچھ الفاظ ورتے گئے نیں۔ پنجابی زبان دے وچ انہاں دے کچھ الفاظ بولے جاندے نیں تے سرائیکی وچ کچھ پنجابی الفاظ وی بولے جاندے نیں۔ ہاں جی، اور سرائیکی جیہڑی ہے نا، پیور سرائیکی، اگر سرائیکی دے وی کئی لہجے نیں، اکے قسم دی سرائیکی نہیں۔ میں اک سرائیکی دے وچ شعر وی پڑھ دینا، مینوں یاد آیا کھڑا تے میں پڑھدا چلاں۔ شعر لکھیا شاکر شجاع آبادی، بہت وڈا نام سرائیکستان دا، اور سرائیکی زبان نوں جنہاں نے بڑا فروغ دتا۔ اللہ کریم انہاں نوں سلامت رکھے اور اللہ پاک ایہو جیہے جیہڑے ہیرے نیں، انہاں دی قدر کرن دی سانوں توفیق عطا فرماوے۔ ایہو جیہے جیہڑے لوگ نیں، ایہہ صدیاں بعد پیدا ہوندے نیں اور انہاں دی قدر نہ کیتی جاندی ہے۔ بعد وچ انہاں نوں میں گلیاں چ رلدیاں ویکھیا۔ انہاں دا اک شعر ہے سرائیکی دا، اور سننا ہے کہ میکوں میڈا دکھ، میکوں تیڈا دکھ، میکوں ہر مظلوم انسان دا دکھ، جتھے ظلم دی بھا پئی بلدی ہے، میکوں روہی چولستان دا دکھ۔ جتھے ظلم دی بھا پئی بلدی ہے، میکوں روہی چولستان دا دکھ۔ جتھے کوئی انصاف دا ناں کائنی، میکوں پورے پاکستان دا دکھ۔ جتھے کوئی انصاف دا ناں کائنی، میکوں پورے پاکستان دا دکھ۔ جیہڑے مر گئے ہن، او تاں مر گئے ہن، میکوں جیندے قبرستان دا دکھ۔ جیہڑے مر گئے ہن، او تاں مر گئے ہن، میکوں جیندے قبرستان دا دکھ۔ اگر شاکر شجاع آبادی دی گل کیتی جاوے تاں انہاں آکھیا کہ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیاں شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اج کل گلیندیاں شام تھی ویندی۔ انہاں دے بال ساری رات روندن، بکھ توں سمدے نہیں۔ جنہاں دی کہیں دے بالاں کوں کھڈیندیاں شام تھی ویندی۔ انہاں دے بال ساری رات روندن، بکھ توں سمدے نہیں۔ جنہاں دی کہیں دے بالاں کوں کھڈیندیاں شام تھی ویندی۔ خدایا کجھ رعایت کر، نمازاں رات دیاں کر دے۔ جو روزی شام دی پوری کریندیاں شام تھی ویندی، جو روزی شام دی پوری کریندیاں شام تھی ویندی۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کئے نی۔ قلم خیرات میری اے، چلیندیاں شام تھی ویندی۔ قلم خیرات میری اے، چلیندیاں شام تھی ویندی۔ ابھی جو لوگ ہیں وہ پنجابی کم پڑھ سکتے ہیں۔ بالکل جی، ہن پنجابی دا نصاب ہی ختم کر دتا گیا اس واسطے۔ ہن پنجابی سینہ بسینہ ہے پنجابی، باقی نصاب نہیں پڑھایا جاندا پنجابی دا۔ حالانکہ بہت وڈا پنجابی دے نال ایہہ بڑا وڈا ہتھ ہویا ہے۔ پنجابی جیہڑی ہے نا، اک مکمل ضابطہ ہے، اک زبان ہے۔ اردو اک لشکری زبان ہے۔ جس طریقے کہ پاکستان دے صوبے نیں اور ہر صوبے دی آپس دے وچ ملاون والی زبان دا نام اردو ہے۔ باقی ہر علاقے دی بلوچی زبان علیحدہ ہے، سرائیکی زبان علیحدہ ہے، سندھی علیحدہ ہے۔ اس طریقے پنجابی وی اک مکمل زبان ہے اور بدقسمتی ایہہ ہوئی کہ ساڈے پنجابی دے نصاب نوں، ساڈے نصاب وچ کڈھ دتا گیا پنجابی زبان نوں، اور ایہہ بڑا وڈا جناب ہتھ ہویا ہے۔ پہلے حضرت جناب پیر وارث شاہ صاحب دی پنجابی، حضرت پیر وارث شاہ صاحب دی پنجابی جیہڑا ہے نا، اوہدے نال PhD کروائی جاندی ہے، اور اوہدے وچ جیہڑے الفاظ ورتے گئے نیں، اوہ پنجابی دے بڑے اوکھے الفاظ نیں، جنہاں وچوں ہن کچھ الفاظ مرن دے بالکل قریب قریب نیں۔ اس واسطے پنجابی دے نوں بچایا جا سکدا ہے۔ پنجابی بلاؤ، آپ خود وی بولو۔ گل سن میرے ڈھول پنجابی، لکھ پنجابی، بول پنجابی۔ اور پنجابی اک ساڈی وسعتاں والی زبان ہے۔ اج کل دیاں کم پڑھیاں وی اوپری بولی بول، اج کل دیاں ماواں، تھوڑیاں پڑھیاں ماواں اوپری بولی بول رہیاں نیں، زہر وسیب وچ گھول رہیاں نیں۔ اور اج کل دیاں ماواں جیکر ماں بولی دی لج نہ رکھی، کل نوں ایتھے ماں بولی دا کیہڑا ڈھول وجاسی؟ کل نوں فیر ایہہ ماں بولی نہیں، پیو بولی سدواسی۔ جناب، ماں بولی دے وچ اساں لوریاں سنیاں نیں۔ اور دکھ دا دھوں ماہیا، کنے اگ لائی میرے گلشن نوں ماہیا۔ دکھ دا دھوں ماہیا، کنے اگ لائی میرے گلشن نوں ماہیا۔ اور ساون دیاں جھڑیاں نیں، سوچی جانا واں کیویں لکڑاں سڑیاں نیں۔ ہیں، ساون دیاں جھڑیاں نیں، سوچی جانا واں کیویں لکڑاں سڑیاں نیں۔ کی حال بنا گئے نیں، عمر فقیراں دی جگراتے کھا گئے نیں۔ عمر فقیر، تسی جاؤ میرے لوے دے۔ عمر کھپائی ہے لفظاں دی رانی، تاں شکل وکھائی ہے۔ ایک یہ الفاظ ہے بھائی، لگی ہوئی ہاں، لگی ہونی ہاں۔ ہاں جی، ایہہ وی اک لہجہ ہے جی پنجابی دا، لگی ہونی ہاں۔ ساڈے پاسے تے آہندے نیں وگیا ہونا۔ اوہنے آکھدے نیں کہ لگی ہونی ہاں۔ ہاں جی، بالکل جی، ایہہ وی اک پنجابی دا الفاظ ہے اور پنجابی دا ایہہ وی اک لہجہ ہے جیہدے وچ ایہہ گل بات ہوئی ہے۔ بہرحال، میں پنجابی دے وچ پڑھ رہیا واں، جیہڑی پنجابی چ میں پڑھ رہیا، اصل پنجابی جیہڑی کہ اردو، جیہڑی کہ ادب دے وچ پڑھائی جاندی ہے۔ مطلب بھائی، مطلب اگ بھا لگی ہوئی ہاں۔ بھا اگ نوں سددے نیں، بھا، ایہہ سرائیکی دا الفاظ ہے بھا۔ پر بھا لاؤ، ایہہ سرائیکی دا الفاظ ہے۔ اگ، ہاں، بالکل جی، ایہہ بھا مطلب اگ، بالکل جناب۔ ایہہ زباناں جیہڑیاں نیں نا، اپنے بچیاں نوں ایہناں توں تسی واقف ضرور کرو۔ زباناں توں جیہڑے ہوندیاں نیں، جدوں وی کوئی قوم زوال پذیر ہوندی ہے نا، پہلے انہاں دی بولیاں وچ فرق پایا جاندا ہے۔ انہاں دی بولیاں ختم ہوئیاں تے نال ہی جناب ختم ہو جاندے نیں، فیر معاشرے جناب ختم ہو جاندے نیں۔ اگاں بہہ جا، وچ آنا ہی۔ ہاں جی، کدی یادداشت رہ جاسی جی۔ ابھی سکول میں پنجابی لازمی نہیں۔ سکول دے وچ پنجابی ہونی چاہیدی ہے، بہرحال ہے نہیں ہے، لیکن ہونی چاہیدی ہے۔ اسی جیہڑے، ساڈے سینہ بسینہ تاں اسی پنجابیاں سکھا رہے ہاں اپنے بچیاں نوں، اور انہاں بچیاں دا کی بننا ہے جدوں بعد دے وچ؟ کیونکہ اک زبان جدوں مسلسل چلدی رہوے تے اوہدے وچ کچھ الفاظ ایسے نیں جنہاں نوں چھوٹا کر کے فیر پڑھیا جاندا ہے۔ پنجابی دے الفاظاں نوں ڈنگ بڑنگا کر دتا جاندا ہے۔ فیر اگاں نسلاں جیویں جیویں سندیاں نیں، اوہ ہور مزید وگڑدا جاندا ہے۔ اس واسطے دا اک پورا ضابطہ حیات ہونا چاہیدا۔ ایہنوں ساڈا مکمل طور تے ایہدا ساڈا کوئی نصاب ہوندا، حکومت پاکستان یا حکومت میری براڈ دے اُتے تے خیر کنے ہی عمل کرنا ہے، کتنے زیادہ لوگ ویکھدے نیں، تسی چند لوگ ہو۔ اگر کوئی وڈا یوٹیوبر، اسی پنڈاں تھاواں دے یوٹیوبر ویکھے نیں، اردو بولدے پھردے نیں۔ اردو کوئی ماڑی زبان نہیں، اردو لشکری زبان، چنگی زبان ہے، لیکن ایندا کوئی ماں پیو نہیں نا۔ پنجابی دا ماں پیو ہے نا، پنجابی، پنجاب، سندھی سندھ، اسے طریقے جناب سرائیکی سرائیکستان، اسے طریقے جناب جیہڑی اردو ہے نا، ایہہ کی ہے؟ کیہڑا ایندا ملک ہے؟ کیہڑا ایندا جم پل ہے؟ کوئی وی نہیں نا۔ اس واسطے اردو ماڑی زبان نہیں ہے۔ اردو تاں، اردو وچ وسعت نہیں ہے۔ اردو صحیح الفاظ نہیں دس، اردو دے وچ صحیح خرگوش دا معنی نہیں دس سکی بھئی خرگوش کینوں آکھدے نیں۔ خر کھوتے نوں آکھدے نیں، گوش کناں نوں آکھدے نیں۔ کھوتے دے کناں والا اس خرگوش دا نام لیا۔ خرگوش۔ اوہ پیا آہندا بھئی کھوتے دے کناں والا۔ اس سیہڑ نوں وکھایا نا، سیہڑ۔ اصل نام دا سیہڑ ہے۔ ہن اوہ سیہڑ نوں کی آکھے؟ کھوتے دے کناں والا۔ مطلب اوہنے اوہدی کونیت دس دتی بھئی اوہدی انہاں نے اوہ علامت دس دتی بھئی کھوتے دے کناں والے نوں سیہڑ آکھدے نیں، لیکن اوہ نہیں دس سکے بھئی اوہدا نام کی ہے۔ ہاں جی، خر سددے نیں کھوتے نوں، گوش سددے نیں کناں نوں۔ میں آپ کی سماعتوں کے، میں آپ کے گوش گزار کر رہا ہوں، یہ بات میں آپ کے گوش گزار۔ گوش سددے نیں کناں نوں، خر سددے نیں کھوتے نوں، آہندے نیں خرگوش، کھوتے دے کناں والا۔ جس طریقے کہ کوئی کسے نوں آکھ دیوے نا، او بندے آپے آکھ دے بندے ہوندے نیں، مینوں نہ چھیڑیں، میں بڑا کھر دماغ ہاں۔ مطلب کھر کھوتا، بھئی کھوتے دے دماغ ہاں۔ مینوں نہ چھیڑیں، میں بڑا کھر دماغ ہاں۔ ایہہ بندے کئیاں دے کول میں جملہ سنیا، او خود نوں آہندے بندے ہوندے نیں بھئی میں کھوتے دے دماغ ہاں۔ کھر کھوتا، دماغ تے دماغ ہی ہے۔ بہرکیف پنجابی جیہڑی ہے نا، ایندا نصاب ساڈے ہونا چاہیدا، ساڈے بچیاں نوں اس توں چلو واقف کرنا چاہیدا۔ پنجابی زبان بڑی وسعتاں والی، بڑی دلیر زبان ہے۔ اللہ پاک سانوں پنجابی سمجھن دی وی توفیق عطا فرماوے۔ ساریاں زباناں سوہنیاں نیں اپنی اپنی جگہ تے، لیکن پنجابی دی تے کیا ہی بات ہے۔ ساریاں گلاں باتاں اردو چ کرن گے، جدوں کسے نوں غصہ دیوانا ہووے یا کسے تے وار کرنا ہووے تے گال پنجابی چ کڈھن۔ گالاں واسطے بچ گئی ہے زبان۔ کیڈی یار افسوسناک گل ہے۔ جے گالاں واسطے زبان، گالاں واسطے نہیں، ایہدے وچ محبتاں وی بڑیاں نیں، ایہدے وچ پیار بڑے نیں۔ بے شک ایہہ میری خوش فہمی سمجھ لوو، بے شک ایہہ میری خوش فہمی سمجھ لوو، سر تاں پگاں نال ہی سوہنے لگدے نیں۔ ہیں؟ سر تاں پگاں نال ہی سوہنے لگدے نیں۔ اوہ کہندا ہے چھڈو عادت سوچن دی، میں کہنا فیر میرا جینا اوکھا ہے۔ اوہ آہندا سوچن دی عادت چھڈ دے، میں آکھنا فیر میرا جینا اوکھا ہے۔ موسم تے چیتر دا ہے، میں سوچ رہیا رکھاں توں ہریالی کنے کھوہ لئی ہے۔ رکھاں توں ہریالی کنے کھوہ لئی ہے۔ اور سکھر دوپہرے پینڈے دے وچ راہی نوں، سکھر دوپہرے پینڈے دے وچ راہی نوں بدل دی چھاں بڑی پیاری لگدی ہے۔ کدی تسی ٹرے ہوسو جناب، ایہہ ہووے نا صحرا ہووے یا گرمی بڑی پے رہی ہووے تے جناب بندہ پیدل سفر کر رہیا ہووے تے بدل چھاں کر لوے، بندہ مڑ بھج کے اوہدے تھلے وگ جاندا ہے۔ بھئی سکھر دوپہرے پینڈے دے وچ راہی نوں بدل دی چھاں بڑی پیاری لگدی ہے۔ جناب، کدی ایہہ اللہ نہ کرے ساڈی بولی جیہڑی ہے، ایہہ ساڈے کولوں کدی گم ہو جاوے، ایہدی اک دن ضرورت پیش آنی ہے، ایہہ تسی ضرور ویکھ لینا۔ پنجابیاں نے بڑیاں تاریخاں رقم کیتیاں ہن۔ ایہہ وی سچی گل سیانے کر گئے نیں کہ ٹھوٹھا وی دریا ہوندا ہے کیڑی نوں۔ ہن شودی کیڑی تے کوئی ٹھوٹھا رکھ دیوے، اوہدے واسطے تاں دریا سمندر ہے بلکہ اوہدے واسطے۔ راتی اک انوکھا سپنا آیا ہے، کھوہ تریل دے بوہے پنن آ بیٹھا۔ اوئے ہوئے ہوئے، ایڈا ویکھ لے وڈا کھوہ تریل دے بوہے پنن آ بیٹھا۔ ایہہ ویلے وی آونے آن بھئی۔ پردے دے وچ ہوندے نیں انسان کئی، ویکھن والیاں اکھاں نوں مل جاندے نیں۔ کنجر اوتھوں آپے اچھل جاندے نیں، ماپے جتھے آپ نچاون دھیاں نوں، اوتھے کنجراں دا مڑ کی کم ہے؟ چنگی گل ہے طالب نوں نہ روون دیو، نہیں تے پردے لہہ جاون گے کئیاں دے۔ ٹھیک ہے محمد علی بھائی۔ جی ٹھیک ہے جی، اینوں سندے جاؤ، ایہہ آواز کھول جاؤ، سندے جاؤ۔ آواز کھول لو۔ لہہ اڈے نہ صدق یقین دی پونجی نوں، اندر جیہڑی کفر ہنیری گھلی ہے، اندر جیہڑی کفر ہنیری گھلی ہے۔ جیندے وچ ڈبے فرعون زمانے دے، اوسے پانی دتے راہ فقیراں نوں۔ جاندا ہے او سائیں اس حقیقت نوں، ہیں؟ کورے بھجنا ہے یا کھرنا، یا کورے بھجنا ہے یا گورے بھجنا ہے۔ علم نہیں کجھ اوہدیاں کئیاں لوکاں نوں، بار ضمیر دا کتنا بھارا ہوندا ہے۔ اچھا جناب، جیسے مصطفیٰ کھر، اچھا جناب، تسی گل نوں کدے دا کدے ہی لے گئے ہو۔ جناب، اک الفاظ ہے، جن الفاظ استعمال ہویا، ایہہ کھر ہور ہے، اوہ کھے والا کھر ہے۔ ایہہ کھر نہیں ہے، ایہہ تے کھر جیہڑا تساں لکھ کے بھیجیا ہے نا، ایہہ تاں برادری کسے دا نام ہے۔ جیہڑا اوہ کھر ہے نا، جس طریقے کہ کاف اک ہے کتے والا تے اک کاف ہے قینچی والا۔ کاف قینچی تے کاف کتا، دوویں کاف نیں، لیکن دوواں وچ فرق نیں۔ اس طریقے جیہڑا کھے والا کھر ہے نا، اوہ کھر استعمال ہوندا ہے۔ تے جیہڑا ایہہ کھر ہے، ایہہ کھر کسے برادری دا ناں ہے۔ اس واسطے اک تہانوں دسیا بھئی اک الفاظ دے کئی معنی نکلدے نیں۔ ہن ایہہ وی تاں میں تہانوں پہلے وی دس دتی نیں، مثال دے دتی ہے کہ جناب وٹ، ہن وٹ موسم دے وٹ نوں وی آکھیا جاندا ہے۔ ٹھیک ہو گیا۔ وٹ، مکنا وٹ، ایہنوں وی وٹ آکھیا جاندا ہے۔ مینوں تیرے تے بڑا وٹ، ایہنوں وی وٹ۔ ہاں، لیکن اک وٹ دے کتنے معنی نیں۔ اسے طریقے کھر، جیہڑا کھے والا کھر ہے نا، اوہ کھر اوہ استعمال ہوندا خرگوش دے نال، کھے والا کھر۔ ایہہ کھر نہیں استعمال ہوندا، ایہہ کھر ہور ہے، ایہہ کسے برادری دا ناں ہے۔ خرگوش لکھو نا تے اوہدے وچ ایہہ کھر تے نہیں لکھیا جانا، اوہدے وچ کھے والا کھر لکھیا جانا۔ تھوڑی جیہی ایہدی لغت وی سمجھن دی کوشش کریا۔ تسی رائے مصطفیٰ کھر تے پہنچ گئے ہو جناب۔ اوہ اک برادری ہے، اک ذات ہے، لیکن جیہڑا عیں والا کھے والا کھر ہے نا، اوہنوں کھوتا آکھیا گیا، کھر اوہنوں کھوتا آکھیا گیا، ایس کھر نوں نہیں آکھیا گیا۔ ایہہ کھر اک برادری دا ناں ہے۔ ایہہ تہاڈی کنفیوژن دور ہو گئی ہونی، امید ہے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ساڈا کسے ذات برادری تے وار نہیں ہے، اسی اک الفاظاں دا میل جول تے سمجھن دی کوشش کر رہے ہیں۔ اسے طریقے جناب پنجابی دے کچھ الفاظ ایسے نیں، انہاں دے مطلب کئی بن جاندے نیں۔ اک الفاظ دے کتنے سارے معنی نکل آندے نیں۔ خرگوش، ایہہ ویکھو نا، ایہہ خرگوش ہے۔ اوہ کھر برادری ہے۔ ایہہ جیہڑا کھر ہے، اس طریقے توں نہیں لکھدے، اوہ تاں اوہ دوسرا کھر لکھدے نیں، دو اکھی والا خرگوش۔ ایہنوں جیہڑا مگر کھر کھڑا ہے نا، ایہہ کھر کھوتا ہے جی۔ ہاں جی، اس واسطے جی اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے۔ ساڈے کول ویلا وی ختم ہو رہیا براڈ دا، اور بڑا لطف آیا تہاڈے نال گل بات کر کے۔ شوکت بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی ہر براڈ تے تشریف لیا رہے ہو۔ جدوں دی براڈ کرن لگے ہاں، 1 سال دا سفر ہے میرا، اور واچ ٹائم جیہڑا ایہدا گھٹ رہیا وے، واچ ٹائم یوٹیوب کٹی جاندا، لیکن میں وی معافی نہیں دینی۔ میں براڈ کرنی ہے رات نوں وی تے دن صبح 8 وجے انشاءاللہ تعالیٰ دوبارہ تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے۔ ساڈے کول کیونکہ اجازت لون the time آ رہیا، ساڈے کول 8 منٹ بقایا نیں۔ انہاں 8 منٹاں دے اندر اندر اسی تہاڈے کول اجازت وی لینی ہے اور اک خوبصورت ترین گل تہاڈے تکر میں ڈلیور وی کرنی ہے، تاکہ تسی اس گل تے عمل کرو اور تہاڈا سر جاوے۔ بچیاں دے سامنے دو توں چار کم ایسے نیں جیہڑے کدی وی نہیں کرنے۔ اک تے میاں بیوی اپنے بچیاں دے سامنے لڑائی جھگڑا نہ کرے، ٹھیک ہے۔ دوسرے نمبر تے بچیاں دے سامنے بیٹھ کے اگر ماں نال بچے لڑ پئے نیں تے باپ آکھے، "خبردار، ایہہ میری بیوی ہے اور کسے بچے نوں میں اجازت نہیں دیندا کہ اوہ میری بیوی دی بے عزتی کرے۔" یا اگر ماں بیٹھی ہے تے اگر باپ نال بچے کوئی ضد کر کے بیٹھ گئے تے ماں نوں آکھنا چاہیدا کہ "خبردار، میں کدی اجازت نہیں دیندی کہ تسی میرے خاوند نال بدتمیزی کرو۔" بچے ساریاں نوں پیارے ہوندے نیں، لیکن اک سلجھاون دا طریقہ کار ہے۔ دوسرے نمبر تے کدی وی ایہہ نہیں آکھنا کہ میرا بچہ ایہہ کم تے کر نہیں سکدا تے نکما ہے، ایہہ کدی وی نہیں آکھنا۔ اس طریقے جیہڑی بچے the growth ہے، اوہ رک جاندی ہے، جیہڑی سوچن سمجھن دی صلاحیت ہے، اوہ ڈیمیج ہوندی۔ بچے نوں آکھنا کہ ہنے تاں میرا بچہ ایہہ کم کر سکدا ہے، ویلا آئے گا تے میرا بچہ انشاءاللہ تعالیٰ ایہہ کم کرے گا۔ اوہدے اندر اک نا امید پیدا کرنی ہے۔ ویکھو نا جی، اک ہاتھی دا بچہ ہے نا، اوہنوں بچپن وچ ہی اوہدے پیر وچ زنجیر مار کے تے اوہنوں اک نا کلے نال بنھ دتا جاندا ہے۔ بچپن وچ اوہدے وچ طاقت گھٹ ہوندی، فیر اوہ زور ماردا ہے، نہیں کھلدا، زور ماردا ہے، فیر اوہ وڈا ہو جاندا ہے، فیر اوہ زور لانا ہی چھڈ جاندا ہے۔ فیر آکھدا کہ ایہہ ٹٹے گا تے کلا سہی، نہیں یا زنجیر ٹٹنا تے ہے کوئی نہیں۔ اوہ فیر زور لانا چھڈ جاندا، کیونکہ اوہدے دماغ وچ گل بٹھا دتی جاندی ہے کہ زنجیر توں نہیں توڑ سکدا۔ جدوں تسی اپنے بچے نوں ایہہ گل کردے ہو نا کہ توں فلاں کم نہیں کر سکدا، تسی ویکھ لینا کہ اس بچے دی ہمت ٹٹ جائے گی اور بعد دے وچ اوہ کم کرن توں قاصر ہو جائے گا، اوہ کم اوہ فیر نہیں کر سکے گا۔ ایہہ سیانیاں گلاں نیں، سچیاں گلاں نیں، اس گل تے ضرور غور کر لینا۔ تسی اک واری کر کے ویکھنا، بچے نوں کدی وی نہیں آکھنا کہ میرا بچہ ایہہ کم نہیں کر سکدا۔ ایہہ ضرور آکھنا کہ میرا بچہ ایہہ کم کر سکدا ہے، انشاءاللہ تعالیٰ ویلا آیا تے میرا بچہ ایہہ کم کر کے وکھاوے گا۔ اگر بچہ تھوڑا جیہا کوئی اچھا کم کردا ہے، اوہنوں ڈھیر ساری داد دیو، اوہنوں انعام دے طور تے کچھ دیو اوہنوں، تاکہ اوہ اگلی پھیری زیادہ اچھا کم کر سکے۔ ایہہ میں تہاڈے تک میسج پہنچاون دا میرا مقصد ایہہ ہے کہ کل نوں ایہہ دنیا آخرکار اک دن اسی جانا ہی جانا اس دنیا توں۔ ایہہ بالکل حقیقت اور اٹل فیصلہ ہے۔ اور بعد وچ میرے بچے وی ایہہ ویکھسن، براڈ ویکھسن، تے میرے بچے جیہڑے نیں اوہ وی اس سبق حاصل کرسن۔ اور میں اپنے بچیاں واسطے اگر بھلائی چاہنا تاں فیر دوسریاں دے بچیاں نوں وی نیک صلاح دینی چاہیدی۔ جیہڑا بندہ چاہندا ہے کہ اوہدی بھلائی ہووے، اوہ دوسریاں واسطے وی بھلائی منگے تے انشاءاللہ تعالیٰ اوہدی بھلائی ہو جائے گی۔ اور تیسری گل جیہڑی بچیاں دے سامنے کدی وی نہیں، بھل کے وی نہیں کرنی، مذاق دے وچ بچیاں نوں مذاق نہیں کرنا۔ بھئی میں تاں مذاق کیتا جی، بچے نوں فلاں حرکت کر کے میں تاں مذاق کیتا۔ مذاق کوئی وی نہیں ہوندا۔ اپنے بچیاں دے نال سیریس گل کرنی۔ اور اپنے، آپ نے کبھی خرگوش کا گوشت کھایا ہے؟ بالکل جی، میں خرگوش دا گوشت نہیں کھاندا تے نہ میں کوئی کھادا ہے پہلے وی۔ خرگوش دا گوشت میں کوئی نہیں کھادا جی، ثقلین بھائی۔ اچھا جی، شاید میں اس واسطے نہیں کھاندا۔ اچھا جناب، اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ تسی سدا سلامت رہو، اپنے بچیاں دا خیال رکھو، اپنے پیاریاں دا خیال رکھو۔ اگر تسی اپنے زندگی دے وچ کوئی تہاڈا خیر خواہ ہے تے تسی خود ہی ہو، اپنے ہو، اور اگر تسی اپنے کوئی تہاڈے بچیاں دا خیر خواہ ہے تے اوہ وی تسی ہی ہو۔ دوسرے اتے بالکل کوئی توقع نہ رکھو۔ تہاڈا اوہ رشتے دے وچ کچھ وی لگدا ہے، اپنے بچیاں دی تربیت خود کرو۔ اپنے بچیاں دی تربیت خود کرو گے۔ حضرت جنید بغدادی رحمۃ اللہ علیہ دی اک مینوں نا گل یاد آ رہی کہ آپ دا بچپنا ہا اور بچپن دے وچ آپ دے والد نے آپ نوں درس وچ بھیج دتا اور درس دا جیہڑا سفر آ اک مہینے تے محیط آ، مہینہ سفر کرنا پوندا تے درس تیکر بندہ پہنچ سکدا۔ اتھے جدوں بھیج دتا تے بچے نوں کہہ کے آ گیا کہ بیٹا، میرے کول روز نہیں آیا جانا، ہن توں حافظ قرآن بن کے ہی آویں۔ فیر بچہ تاں چلا گیا۔ صاف ظاہر بچے کول کوئی پیسے نہیں ہے، غربت گھر وچ آئی، بچے دے وال ودھ گئے۔ آکھدے نیں کہ وال اگر موڈھیاں تیکر ہون تے ٹھیک نیں، ایہہ نبی پاک دی سنت ہے، لیکن اگر موڈھے توں تھلے آ جاون تے عورتاں نال مشابہ ہو جاندے نیں۔ اوہ فیر جدوں وال ودھن لگ پئے، استاداں نے آکھیا، بیٹا، وال چھوٹے کروا کے آ۔ بچے کول پیسے کوئی نہیں۔ حضرت جنید بغدادی دی گل کر رہا۔ اوہ اک نائی دی دکان تے آئے تے اوتھے اک نا، بچوں کو سمجھانا چاہیے، بالکل جی سمجھانا چاہیے۔ اوتھے اک امیر بندہ بیٹھا جناب، نائی دے پھٹے تے حجامت کرا رہیا تے بچہ دروازے چ آ کے کھڑا ہو گیا۔ اور نائی نے جدوں ویکھیا، اوہنے آکھیا، ہاں بیٹا، کیویں آئے ہو؟ تے اس بچے نے آکھیا، جی گل ایہہ راجہ صاحب بھئی میرے کول پیسے وی کوئی نہیں، اللہ واسطے میرے وال کٹ دے۔ نائی دے اکھاں چ ہنجو آ گئے۔ اس آکھیا، یار، بڑے بڑے میرے کول گاہک آئے نیں، لیکن پہلا ایسا گاہک ہے جس نے آکھیا کہ اللہ واسطے میرے وال کٹ دے۔ اوہنے چودھری نوں آکھیا، سائیڈ تے ہو جا، میں اللہ واسطے والے دے پہلے وال کٹنے نیں۔ ایہنے اللہ دا نام لیا تے اوہدے میں پہلے وال کٹنے نیں۔ اور نائی نے وال کٹے اور اتنے وال نہیں گر رہے ہن کہ جتنے اوہدے آنسو گر رہے ہن کہ اللہ نے میرے دروازے اتے کسے نوں بھیجیا ہے اپنے نام لے کے۔ اوہنے وال کٹے تے جاندی واری اوہنوں آکھیا بھئی مینوں کچھ دے۔ اس بچے آکھیا، جی میں تہانوں پہلے وی دسیا کہ میرے کول کوئی شے نہیں ہے، میں تہانوں کچھ وی نہیں دے سکدا۔ تے اس ٹائم نائی نے آکھیا کہ مینوں دے ایہہ کہ جدوں وی تینوں وال کٹاون دی حاجت ہووے تے اسے طریقے آ کے مینوں ضرور آکھنا کہ اللہ واسطے میرے وال کٹ دے۔ مینوں بڑی روحانیت ملی ایہدے نال، میرے اندر سرور پیدا ہویا اور مینوں ایہہ لگا ہے کہ جس طریقے کہ اللہ دا حکم پہنچ گیا میرے تیکر۔ جناب، اپنے رنگا اللہ نوں چلو کم از کم سمجھیا کرو۔ اسی جیہڑیاں روٹیاں چوپڑیاں ہوئیاں نیں، اوہ آپ کھانے آں، اور اگر کوئی فقیر منگن واسطے اللہ دے رستے تے آ گیا، اوہنوں اسی سکیاں چا کے دینے آں۔ دا مطلب اسی اللہ دے نام تے سکیاں روٹیاں تے چوپڑیاں ہوئیاں خود کھانے آں۔ انج نہیں کرنا۔ جیہڑی شے تسی اپنے واسطے پسند کردے ہو، اوہ اپنے بھائی واسطے وی پسند کرو۔ اوہی کسے کوئی محتاج یا کوئی بندہ اس طریقے دا آ گیا تاں اوہنوں کدی وی خالی ہتھ نہ موڑو۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ ایہناں گلاں باتاں دے نال تہاڈے کول اجازت لے رہے ہاں اور اس امید دے نال کہ صبح 8 وجے سارے دوست براڈ تے دوبارہ تشریف لے آون گے۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ لیو یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ آپ تو لوگ وہ بھی نہیں دیتے کسی کو روٹی بھی۔ چنگا کردے نیں جی، نہیں دیندے تاں اگے پتہ لگ جاسنے۔ اپنا روٹی، اللہ دے بندے، تہانوں روٹی رزق اللہ دے رہیا ہے اور اللہ دے راہ تے کوئی منگن واسطے آ گیا، تہانوں انکار نہ کرو۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، دعاواں وی یاد رکھنا۔ یار زندہ صحبت باقی۔ دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈے تے میرا فی امان اللہ۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔ ڈھیر سارا خیال رکھنا تے دعاواں وی یاد رکھنا۔ صبح 8 وجے تہاڈا انتظار کراں گا۔ تصور۔